ایک بندہ جو جہنم دے وچوں نکلے گا اس حالت دے وچ آئے گا، کدی ڈگے گا کدی بیٹھے گا، کدی اگ انہوں اپنی تپش دے گی، تے جدو وہ جہنم دی اگ دے کولوں بچا لیا جائے گا نا، جہنم دی اگ تو جہنم دی تپش تو بچ جائے گا، وہ کہے گا کہ الحمدللہ اللہ تعالیٰ نے مینوں وہ چیز دے چھڑی ہے جو اللہ تعالیٰ نے نہ پہلے کسے نو عطا کی تھی نہ اللہ تعالیٰ نے اگے کسے نو دے دی۔ اتنا زیادہ خوش ہوئے گا، اتنا زیادہ خوش ہوئے گا، کہے گا اللہ نے مینوں وہ چیز دے چھڑی ہے جو اللہ نے نہ پہلے کسے نو دیتی نہ اگے اللہ تعالیٰ نے کسے نو دے دی۔ حدیث پاک دے وچ موجود ہے کہ وہ جہنم دے وچ جب نکلے گا نا تے اگ دے کولوں بچا لیا جائے گا، انہوں ایک درخت دکھائی دے گا، اس درخت دے کول وہ بہندا ہے پانی دیکھے گا، ان دا سایہ دیکھے گا۔ حدیث پاک دے وچ موجود ہے او بندہ اس درخت دا سایہ دیکھے گا، اس درخت دے کول بہندا ہے پانی دیکھے گا، تے ان دے دل دے وچ خواہش پیدا ہوئے گی ان دے سائے دے وچ بواں، ان دے کول پانی بہندا ہے پی کے اپنی پیاس بجھا سکاں۔ او کہے گا اللہ جی مینوں اس درخت دے کول جان دی اجازت دے دیو تاکہ اس درخت دے کول میں چلا جاواں، ان دے کول بہندا ہے پانی پی کے اپنی پیاس بجھا سکاں، ان دے سائے دے وچ بیٹھ سکاں۔ اللہ تعالیٰ کہن کے کیا بندیا تینوں میں اجازت دے دینا وا، لیکن تو مینوں پختہ عہد دے کہ تو اس بعد کچھ نہیں منگے گا۔ وہ کہے گا اللہ جی وعدہ ہے اس بعد کچھ نہیں منگا گا، بس اوتھے جان دی اجازت دے دیو۔ اللہ تعالیٰ اوتھے جان دی اجازت دے دیں گے، اے بندہ اس درخت دے کول جائے گا، اس درخت دے کول بہندا ہے پانی پی کے اپنی پیاس بجھائے گا، پھر انہوں ایک دوجا درخت دکھائی دے گا، وہ کہے گا اللہ جی میں اس درخت دے کول جان دی اجازت دے دیو تاکہ میں ان دے کول بیٹھ سکاں، ان دے سائے دے وچ بیٹھ سکاں، ان دے کول بہندا ہے پانی پی کے اپنی پیاس بجھا سکاں۔ اللہ تعالیٰ کہن گے بندیا کیا تو میں نے پختہ عہد نہیں دیتا سی کہ تو اس بات کچھ نہیں منگے گا؟ وہ کہے گا رب العالمین جی میں ہون وعدہ کہ اس بات میں کچھ نہیں منگا گا۔ اللہ تعالیٰ اتھے جان دی اجازت دے دیں گے۔ اللہ تعالیٰ دی ذات نو پتہ ہے نا کہ اس بندے دے بس وچ بھی نہیں ہے گا، کیونکہ اس بندے نے ایک ایسی چیز نو ویکھ لیا ہے کہ اتھے نہ جاوے، اندے کو ہریا ہی نہیں جانا۔ اللہ تعالیٰ اتھے جان دی اجازت دے دیں گے۔ اللہ تعالیٰ اے بندہ اس دوجے درخت دے کول جائے گا، ان دے کول بہندا ہے پانی پی کے اپنی پیاس بجھائے گا، ان دے سائے دے وچ بوے گا۔ حدیث پاک دے الفاظ نے کہ انہوں ایک تیجا درخت دکھائی دے گا، وہ کہے گا رب العالمین جی مینوں اس درخت دے کول جان دی اجازت دے دیو تاکہ ان دے سائے دے وچ میں بیٹھ سکاں، ان دے کول بہندا ہے پانی پی کے اپنی پیاس بجھا سکاں۔ اللہ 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 تعالیٰ کہیں گے بندیا کیا تو مینوں پختہ عہد نہیں دیتا سی کہ تو اس بات کچھ نہیں منگے گا؟ وہ کہے گا اللہ جی اس بات کچھ نہیں منگدا، بس اتھے جان دی اجازت دے دیو۔ اللہ تعالیٰ اتھے جان دی اجازت دے دیں گے، اس اتھے جا کے انہوں جنتیاں دی آوازاں سنائی دین لگ پین گیاں، جنتیاں دی آوازاں سنائی دین لگ پین گیاں۔ وہ کہے گا رب العالمین جی ہون تے میں جنت بہت زیادہ نزدیک آ گیا ہاں، مینوں جنتاں داخلہ ہی دے دیو۔ اللہ تعالیٰ کہیں گے بندیا کیا تو اس گل تے خوش نہیں ہوئے گا کہ میں تینوں دنیا تے اس جیسی دنیا دے دیاں؟ کیا تو اس گل تے خوش نہیں ہوئے گا؟ تو بندہ کہے گا اللہ جی تسی تے رب العالمین ہو، تسی مذاق نہیں لگے، تسی تے رب العالمین ہو، تسی مذاق نہیں لگے۔ اللہ تعالیٰ کہیں گے اللہ تعالیٰ اس بندے دی نا اس گل تے ہنس پین گے۔ عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ ان الفاظاں تے آ کے ہنس پے، صحابہ نے پوچھا عبداللہ بن مسعود جی تسی ہنسے کیوں؟ عبداللہ بن مسعود کہنے لگے میں اس بات سے ہنسیا ہاں کہ امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اس بندے دی اس گل تے ہنس پے سی۔ لوگ نبی علیہ الصلوۃ والسلام دے کول گئے، صحابہ نبی علیہ الصلوۃ والسلام دے کول گئے،
گئے، کہنے لگے سونے اسی حدیث دے نال الفاظات آ کے ہنسے کیوں سی؟ نبی کائنات صلی اللہ علیہ وسلم کہندے نے کہ میں اس واسطے ہنسیا ہاں کہ آسماناں تے رب العالمین اس بندے دی اس گل تے ہنس پے سی۔ سبحان اللہ۔ کیونکہ یہ بندہ کہنے لگا کہ اللہ جی تسی مذاق تو نہیں لگے؟ اللہ تعالیٰ اس بندے دے اس گل تے ہنس پے۔ اللہ تعالیٰ کہنے لگے کہ اے بندیا میں جو چاہواں دے سکتا ہوں۔ سبحان اللہ۔